اسیں ایس ٹائم لاہور شہر دے وچ آں، پنجابی کانفرنس آ، ایہہ ایہناں دی مہربانی اے وی سانوں عزت دتی اے، سانوں لاہور سدیا، کانفرنس دے وچ سدیا۔ ایتھے کہندے آ وی سانوں بولن دا وی موقع دین گے۔ ایتھے بڑے وڈے وڈے نام آئے، بڑے وڈے وڈے بندے انڈیا دے وچوں وی آئے۔ صدقے پاکستانی ویریو، لہندے پنجاب دے ہیریو۔ لہندے تے چڑھدے پنجاب دے سجنو تے مترو، میری طرفوں بہت زیادہ مبارکاں۔ دوسری انٹرنیشنل پنجابی کانفرنس منعقد ہو گئی لاہور دے وچ، اور ساڈے پاکستان دے وچ اک گل بہت ہی مشہور ہے اور پوری دنیا چ مشہور ہے، خاص کر چڑھدے پنجاب دے وچ تے بہت زیادہ مشہور ہے کہ جنہاں لاہور نہیں ویکھیا، اوہ جمیا ہی نہیں۔ تے پنجابی کانفرنس جیہڑی ہوئی ہے، دوسری انٹرنیشنل پنجابی کانفرنس، اوہدے وچ کافی سارے بدیشی لوگ وی آئے، ساری دنیا توں آئے اور اوہناں نے آ کے لاہور ویکھیا۔ بہت زبردست کانفرنس ہوئی۔ کافی سارے ساڈے جیہڑے چڑھدے پنجاب دے ایکٹر نیں پنجابی فلماں دے، اوہ آئے، اوہناں نے اپنے خیالات دا اظہار کیتا۔ ایکٹراں توں علاوہ ادیب اوتھوں دے آئے، شاعر اوتھوں دے آئے، سنگر اوتھوں دے آئے اور پاکستان دے وی شاعر، سنگر، ادیب اور ایتھوں دے جیہڑے پنجابی نال پیار کرن والے لوگ نیں، اوہ وی سارے اوتھے اکٹھ دے وچ گئے۔ ایہہ دوسرا اکٹھ سی جیہڑا لاہور دے وچ ہویا اور بڑی ہی کامیابی نال ایہہ اکٹھ ہویا اور اس کامیابی دا سہرا میرے ویرے شہزاد جوئیہ، میرے بالکل پڑوسی نیں، بہاول نگر دے اوہ رہائشی نیں، میں پاکپتن دا رہائشی ہاں، اوہناں دے سر سجدہ ہے۔ اس توں بعد جیہڑا مین رول سی، اوہ جناب رحمے شاہ دے ہیرو، بلکہ فیصل آباد دے ہیرو جناب انجم سرویا صاحب جیہڑے نیں، اوہناں دے سر سجدہ ہے۔ تے اس توں بعد جیہڑے ساڈے بھائی نیں، بہت ہی پیارے محترم، ساڈے استاد محترم نیں، بلکہ ناصر ڈھلوں صاحب، کیا بات ہے! اوہناں نے بدیشی لوگاں نوں بلایا، مہمان نوازی اوہناں دی کیتی اور بڑے ہی اچھے الفاظ نال اوہ لوگ یاد کردے پئے نیں اج وی۔ آپدے وطناں نوں ٹر گئے نیں کافی سارے، کچھ ہیگے نیں حالے تک، تے اوہ اچھے لفظاں نال یاد کردے پئے نیں۔ میں اس توں علاوہ چوہدری زیبی ہنجرا صاحب جیہڑے نیں، اوہناں دا وی شکریہ ادا کرنا۔ باقی وٹو صاحب جیہڑے نیں، اوہناں نے بہت تن من دھن لڑایا اس پنجابی کانفرنس نوں کامیاب کرن واسطے۔ میں ساریاں واسطے گریٹ سلوٹ میری طرفوں، بہت سارا پیار تے بہت ساریاں دعاواں۔ اللہ تعالیٰ تہانوں ہور ترقیاں دیوے، ہور عزتاں دیوے، ہور پیار دیوے اور پوری دنیا دے وچ تسی مشہور ہو جاؤ۔ ملاں گے کسے نویں ویڈیو دے وچ، اودوں تک پاکستان زندہ باد۔ صدقے۔